اک کم آ بہت ضروری، جیہڑا کافی زیادہ دناں دا پینڈنگ پیا وا۔ اگے وی میں اس دے اتے ویڈیو بنائی سیگی بئی نا ایہہ کم ساڈا وچ رہ گیا وا۔ شام دا نا بڑا بدل چمکن ڈیا شمار والی سائیڈ تے۔ پہلوں کافی اگے نوں آیا، میں تاں کہیا بئی آئے گا تے بارش آ جائے گی، پر ہجے اوتھے ہی کھلوتا وا پچھے۔ موسم بہت سوہنا بنیا ہویا اج سویرے سویرے، بدل بڑا جڑیا کھڑا، جے کتے بارش آ جاوے تے۔ السلام علیکم، کی حال چال ہے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے ہاں اج دا ولاگ۔ راتی نا میں نا موسم چیک کردا پیا سی انٹرنیٹ تے، اوہ دسدے پئے سی صبح 6 وجے دی بارش۔ صبح میں نماز پڑھ کے آیا نا مسیتوں گھر، تے 5 وجے نا پٹھے لین نکل گیا۔ میں کہیا پٹھے لیاواں ایس توں پہلے کہ بارش آ جاوے۔ اوتھے مربعے جدوں اسیں پٹھے پُٹھے وڈھ لئے نا، موسم اینا زبردست بنیا ہویا بارش دا بئی ہن بارش آئی تے ہن بارش آئی۔ پر جدوں اسیں واپس گھر پہنچے نا، ہلکیاں ہلکیاں کنیاں شروع ہوئیاں تے مڑ کے نا اوہ وی رک گئیاں۔ بارش جیہڑی آئی کونی، بدل جیہڑا اوہ وی جاندا رہیا۔ ہن فیر ہلکا پھلکا بدل ہویا۔ روز شام نوں نا اس ٹائم اینی گرمی ہو جاندی ہے۔ اک تے ہوا رکی ہوندی ساون بھادوں دا کر کے، دوجا بارش نہیں ہون ڈئی ہیگی، اوہدی وجہ توں گرمی نا بہت زیادہ ساڈے کول۔ ساڈے نا کچھ کم نا پینڈنگ پئے آ کافی دناں توں، اج اوہناں نوں کمپلیٹ کرن دی کوشش کراں گے، نال تہانوں دکھاواں گے ساڈے کیہڑے کیہڑے کم پینڈنگ سیگے تے کیہڑے کیہڑے ہوندے آ تے کیہڑے کیہڑے رہندے، اوہ وی دساں گے تہانوں۔ جے تسیں ساڈے چینل تے نویں آئے ہو، ساڈے چینل نوں سبسکرائب کریو تے بیل آئیکن نوں ضرور پریس کریو تاں جو ساڈی آؤن والی ویڈیو تہاڈے کول پہنچدی رہوے۔ تے لائک تے کمنٹ کر کے دسیو تہانوں ساڈا ولاگ کداں دا لگیا۔ ویڈیو بنان کدوں چھڈی اے؟ بناندا نہیں؟ اج بنانا پیا۔ نہیں، ڈیلی بناندا میں۔ شاید مبارک دئی جاندا۔ موبائل ویچتا۔ موبائل ہن شاید اج آ جاوے نواں۔ کیہڑا لینا ہن؟ 11 آئے گا یا فیر 12 آئے گا۔ 12؟ آئی فون۔ آئی فون، اچھا۔ دعا کر بئی نا سستا جیہا لبھ جاوے یار۔ اللہ کر کے بھائی نوں سستا جیہا موبائل لبھ جائے۔ 10-15 ہزار تک۔ 10-15 ہزار تک؟ اینی جیہی رینج آ؟ نہیں، نہیں، رینج۔ 50-60 ہزار تاں ہووے۔ نہیں، زیادہ آئے گا، مہنگا آنا وا۔ اوہ بیٹھے شاگرد۔ چل ٹھیک آ۔ ٹھیک آ بھائی۔ ہری مرچ کتھے پئی؟ کتھے؟ فریج چ کونی پئیاں؟ لیا کے رکھیاں۔ ہاں ظفر، بریک بریک کڈھ کے پا دے وچوں۔ ہاں ظفر اوئے، ظفر نہیں، شاپر ہو رہے۔ کنے سٹیا؟ پتے سارے کھا گئیاں بکریاں۔ بکریاں کیہدیاں ایہہ؟ آ پھڑ پیاز، گھر لے جا۔ آ ساری کونپلاں وی کھا گئیاں، دیکھ نا کیا ٹوٹل کھا گئیاں ساریاں۔ اوتھوں نا کوٹ تومے توڑ کے لے کے آ۔ اوہ جو پیلے پیلے کھڑے آ نا، اوہ توڑ لا جنے ہیگے آ۔ تے ویسے چار پنج لیا ٹوٹل، ہیں۔ ویل کشک دا نال۔ سانوں نا کافی سارے دن ہو گئے ڈنگراں نوں مصالحہ دتے ہوئے۔ اودوں وی میں دو پیکٹ لے کے آیا سی میڈیکل سٹور توں، اوہ پاؤڈر جیہا سیگا، اوہ لیا کے دتا سیگا، پر اوہ مہنگا بہت پیندا۔ اوہ تقریباً آیا سی 270 روپے دا خرچہ آ گیا سیگا اوہ صرف دو پیکٹاں تے، اوہ وی دو ڈنگراں نوں دے ہویا۔ اسیں ہن اپنی شیواں اکٹھی کیتی پئے آں، مصالحہ کٹدے آں، ڈنگر نا ایہدے نال چارہ وغیرہ ٹھیک کرن گے۔ ہیں محمد؟ ہاں۔ شیواں اسیں اپنی اکٹھیاں کر لئیاں وا، کوٹ تومے آ، لسن آ، گنڈے تے ہریاں مرچاں۔ پہلوں ہریاں مرچاں کٹ لئیے۔ ہری مرچاں تے لسن جیہڑا نا ہوندا بریک، پہلوں ایہی کٹاں گے۔ ایہہ نہیں پانا اجے، صبر کر، کڈھ لے وچوں، بعد چ پاواں گے۔ سارے پانے آ مرچاں؟ ہیں؟ نہیں بس، بتھیریاں۔ ہاں۔ تینوں کسے نے کہیا کم کرن دا؟ کنے کہیا؟ کم خراب تے نہیں کردا پیا کتے؟ لسن تھلے سٹی جاندا ایویں پوتھیاں۔ کنے چھلے آ؟ اک اک چھلیا وا؟ نہیں، سارے چھلدا پیا۔ نہیں، ایداں دے اک چھلیا، ایداں دے اک چھلیا، اک ایداں دا۔ ہیں؟ ایداں دے اک چھلیا وا، کنے چھلے آ؟ سارے۔ ہیں۔ آیا ادھر آؤ، ادھر۔ ہاں؟ ہیں؟ ہاں، تو کھا۔ کھا لا۔ کھا لا۔ کھا لا۔ مزے دا وا۔ مزے دا۔ آ جاؤ۔ ہیلو باجی۔ ہیگے تے بڑے کوڑے آ، پر اسیں کوٹ تومے سارے پا تے وچ، تے باقی پیاز وغیرہ جیہڑے تھوڑے تھوڑے پئے آ۔ محمد، تیرے پکوڑے، میرے پکوڑے؟ میرے۔ میرے پکوڑے آ۔ میرا جھوٹا وا۔ اک تے پیاز تے مرچاں کٹیاں نا، اکھاں چ پانی آن ڈیا۔ دوجیاں ویسے میری اکھاں دکھن ڈئیاں سی اج ویلڈنگ دی وجہ توں۔ سویر دا نا ویلڈنگ کردا رہیا دکان تے، اوہدے نال نا اکھاں درد کردیاں پئیاں۔ مصالحہ اسی کٹ تے لیا وا، پر نا چیزاں بہتیاں پا لیاں اسی، جداں گنڈا تے کرکما وغیرہ۔ اوہدے نال نا پتلا بہتا ہو گیا ہن ایہہ۔ ہن ایہنوں نا کیری کرنا اوکھا ہو جانا ڈنگراں نوں دین واسطے، کیونکہ ہن جدیں اسی ایہنوں پھڑ کے ایداں گھٹنا وا نا ڈنگراں دے مونہہ چ دین واسطے، تے سارا ایداں ہتھ چوں نکل جانا ایہہ۔ ایہنوں ہن چھڈ دیواں گے ایتھے ای۔ ایہنوں نا ہن کل نوں دے ہوئے گا ایہہ، تھوڑا خشک ہو جائے گا نا جس ٹائم۔ ڈنگراں دا مصالحہ تاں اسی کٹ لیا، پر نا اسی اوہنوں دے نہیں سکدے ہیگے۔ کوشش میری بڑی سی، میں کہ ڈنگراں دا مصالحہ نا ڈنگراں نوں دے دئیے، پر نہیں کم بنیا ہیگا۔ اوہ تسی دیکھیا، تہانوں دکھایا ویڈیو وچ، اوہ گھٹدا نا سارا ہتھ وچوں نکل جاندا۔ ہن مغرب دی اذان ہو گئی، جا کے نماز پڑھ کے آؤندے آں، اس توں بعد آ کے نا ادریس نوں فون کراں گے۔ اک کم آ بہت ضروری، جیہڑا کافی زیادہ دناں دا پینڈنگ پیا وا۔ اگے وی میں اس دے اُتے ویڈیو بنائی سیگی، وی نا ایہہ کم ساڈے وچ رہ گیا وا۔ انجیکشن، سرنج۔ 10 سی سی والی وی بتھیری اے۔ آہ ساریاں ساڈے ڈنگراں دیاں دوائیاں پئیاں۔ ایہہ ٹیکا نا تھوڑا سخت ہوندا وا، تاں ہی فریج وچ رکھیا ہویا سیگا وی ٹھنڈا ہو جاوے۔ ٹھنڈا کر کے لاؤ نا تے ساڑ جیہڑا نا گھٹ مچاؤندا، نہیں تے ڈنگر نوں تڑفا کے رکھ دیندا ٹیکا ایہہ۔ ہر ڈنگر دے حساب نال علیحدہ علیحدہ ڈوز بھرنی پیندی اے۔ چمک جا۔ بجلی چمکدی پئی سیگی، ہاں، اوہ ہن چمکی تھوڑی جیہی۔ ڈنگراں نوں ٹیکے اسی اپنے ساریاں نوں لاتے آ، صرف جیہڑی گاں دُدھ دیندی آ، اوہنوں نہیں لایا ہیگا۔ اوہنوں لاواں گے نا تے 7 دن دا پرہیز اُتے لکھیا ہویا وی 7 دن جیہڑا نا پرہیز کرنا دُدھ توں۔ جے کسے ڈنگر دا گوشت استعمال کرنا ہووے اس ٹیکے توں بعد، تے فیر 15 دن دا پرہیز آ۔ پر اسی اوہنوں نہیں لایا ہیگا۔ تے ویسے ہی نا چچڑ وغیرہ کوئی لگے گا تے بندہ لا دیندا پھڑ کے۔ چچڑ ویسے ہے نہیں ڈنگراں نوں ہن، اوداں وی صاف ڈنگر۔ شام دا نا بڑا بدل چمکن ڈیا شمال والی سائیڈ تے۔ پہلوں کافی اگے نوں آیا، میں تے کہیا وی آئے گا تے بارش آ جائے گی، پر ہجے اوتھے ہی کھلوتا وا پچھے۔ اسی تے ہن دعا ہی کر سکدے آں وی بارش جیہڑی آ جاوے، پر ہوا چلی اے، ہوا بڑی ٹھنڈی آندی پئی اے، جداں نا کتے بارش ہوندی پئی ہووے۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا، امید اے تہانوں پسند آیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو، دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔